جنہاں دے حکم دے حاضری شرف حاصل ہویا دعا فرمائے رب کہ نہ تواڈی میری حاضری میں شرف قبولیت عطا فرماوے۔ میں ٹائم پہلے لیا اور میں مختصر پڑھنے اور میرا موضوع بھی کچھ ہو رہی لیکن بھائی مرسلین نے حکم دیتا آپ نے حکم دیتا میل کرتے ہیں حاضری پیش کرنا پیر صبروں رسیو کرنے ذوق نہ درود پاک پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول وسلم علیکہ یا حبیب اللہ۔ حمد باری تعالیٰ دے شہر سماعت کرو 10-12 منٹ کی حاضری ہے ایک دفعہ ذوق میں بولو سبحان اللہ۔ تیرے صدقے محمد بنان والے تیرے صدقے محمد تیرے صدقے محمد تیرے صدقے محمد بنان والے ادھے پیار وچ دنیا سجان والے ادھے پیار وچ دنیا سجان والے تیرے ڈولے دیا اور کوئی ڈولا نہیں تو بولو سبحان اللہ میں زور پہ لینا کوشش کرو میرے جتنے زور لائے تو سبحان اللہ سو تیرے ڈولے دیا اور کوئی ڈولا نہیں کہ تمال کا تجھ دے گول اولا لئی اے دی ہستی تو پردے اے دی ہستی تو پردے ہٹان والے ادھے پیار وچ دنیا سجان والے بھائی قمر صاحب جناب بابا ریاض ہیں عمار زمان صاحب آپ دی توجہ بہت ہی پیارا شعر خدا دی قدرت وکھو سونے اٹیاں دے مل وکوانا ہے مولا سونے اٹیاں دے مل وکوانا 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 سونے اٹیاں دے مل وکوانا ابابیلا کولا حاجی مروانا خدا دی قدرت مندہ چاک بولے سبحان اللہ سوڑے اٹیاں دے مول وکوانا ابابیلا کولا حاجی مروانا تے پیاسا کربل حسین پیاسا کربل حسین پیاسا کربل حسین ازوار والے پیاسا کربل حسین ازوار والے ادھے پیار وچ دنیا سجان
والیا جس بات چ بات نہیں سونے دی جس بات چ بات نہیں سونے دی اس بات دے پلے کی حاکم صاحب نے سگاؤں تے تقریباً 40,000 بھرنا پوندا ہے میں حاکم دا انداز تانوں فریے سنائندا کھڑا اونچی بولو سبحان اللہ تو سبحان اللہ تو دے سکدے نا اونچی بولو سبحان اللہ جس بات وچ بات نہیں سونے دی اس بات دے پلے کیے جس رات وچ ذکر نہیں سونے دا اس رات دے پلے کیے حاکم سرکار دی خیر کائنات دے پلے کی کائنات علی جے نہ ہووے کائنات دے پلے کیے جو ڈبائی تے توڑی پوری توجہ رہی تو میں دعوے نہ لاکھنا تو ہاتھ کھڑے کرتے سبحان اللہ اکسو شان حسین بھی ربائی جڑا سننا چاہتے ایک باری بولے سبحان اللہ میاں صاحب کوئی کھیڑ دائے تخت تے تاجوں تے کوئی کھیڑ دائے تخت تے تاجوں تے کوئی یار خزینے تے کھیڑ دائے کوئی تیر کے کھیڑ دے دریائے در کوئی یار سفینے تے کھیڑ دائے کوئی کھیڑ دائے چڑھ کے بلندیاں تے کوئی یار زمین تے کھیڑ دائے ایک لال گے فاطمہ دا حاکم او جڑا نبی دے سینے تے کھیڑ دائے ایک لال ہے فاطمہ دا حاکم جڑا نبی دے سینے تے کھیڑ دائے خدا چاہاں دا جہاں تے نبی نبی ہووے خدا چاہاں دا جہاں تے نبی نبی ہووے جدا کی دا میرے نال مل دے مل کے پڑھ لو خدا چاہاں دا جہاں تے نبی نبی ہووے نبی چاہاں دا جہاں تے نبی چاہاں دا جہاں تے علی علی ہووے خدا چاہاں دا جہاں تے نبی نبی ہووے یقین کر یا نہ کر توجہ میرے پاسے کرو یقین کر یا نہ کر تو یقین کر بابا ریاض توجہ کر سو یقین کر یا نہ کر تو اے جھوٹ سمجھینا یقین کر یا نہ کر تو اے جھوٹ سمجھینا علی دی نظر ہے کرم بے علی دی نظر ہے کرم بے نہ کوئی ولی ہوئے خدا چاہاں دا جہاں تے نبی نبی ہوئے جو گھر دا گھر بھی لٹاوے تے سر بھی وار دے جو گھر دا گھر بھی لٹاوے تے سر بھی وار دے جو گھر دا گھر بھی لٹاوے تے سر بھی وار دے حسین دا جگہ تے کیڑا سخی ہووے ایدلے بولتے ہیں سبحان اللہ پہ ایدلے
چپ بیٹھے ہو تسی بولو سبحان اللہ. اس کلام دا آخری شعر حسین و حسن دی ماں دا مقام کون دسے. حسین و حسن حسین و حسن دی ماں دا مقام کون دسے. جو مصطفیٰ جو مصطفیٰ جو مصطفیٰ دی گسی کو جو بچ پلی ہوئے خدا چاہاں تا جہاں تے نبی نبی ہوئے. کہہ دو سبحان اللہ. انجنے جڑا خوش بیٹھا چاہ کے بولے سبحان اللہ. دو کلام دو شعر اس کلام دے اور منقبت علی انشاءاللہ بڑا لطف سے سن سوتا ہوں. ایک دفعہ ذوق میں بولو سبحان اللہ. آئے دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے. او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے. او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے. جدا نانا نبی ہوئے جدا نانا نبی ہوئے. جدا بابا علی ہوئے. او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے. جڑا جڑا حسین نو سخی بندہ ہے ہاتھ چاہ کے جھنڈے بڑھا کے مووی والے بھائی ذرا دیکھیں کیڑا کیڑا بندہ ہاتھ بلند کرتا حسین نے جھنڈے بڑھا کے. ایک منٹ پڑھ لو. او دے ورگا زمانے دے دسو کیڑا سخی ہوئے. او دے ورگا زمانے دے دسو کیڑا سخی ہوئے. جدا نانا نبی ہوئے جدا بابا علی ہوئے. او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے. محمد مصطفیٰ دی میرے لب تے نعت کافی ہے. ملے بجتر دی چوکھٹ تو تے پھر خیرات کافی ہے. گدا بن کے صدا دیوا گدا بن کے صدا دیوا جتبا دی گلی ہوئے. او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے. اس کلام دا آخری شعر جڑا خوش بیٹھے بولے سبحان اللہ. دعا منگنا نبی دی زلف دا ہر سا اسیروں میں. حسین و حسین دی چوکھٹ دے حاکم فقیروں میں. علی کر دے عطا ہوئے علی کر دے عطا ہوئے. اگو میری تلی ہوئے. جدی سوچے تلی میری ابھی عطا علی دیئے میں بولے سبحان اللہ. علی کر دے عطا ہوئے اگو میری تلی ہوئے. او دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے. کہہ دو سبحان اللہ. آخری باری علی دا نعرہ. ہر کوچے ہر نگر نگر ہر گلی گلی مل کے سارے بولو نعرہ
کے سارے بولو نعرہ اے نعرہ تسی بھی سارے بولو نعرہ علی دے دیوانے کدی ڈر کے نہیں رہنا ہے ہر ویلے علی مولا مولا علی کہنا ہے ہر ویلے علی مولا مولا علی کہنا ہے صدقہ ایسے نادا مشکل ٹلی ٹلی مل کے سارے بولو نعرہ اے نعرہ اے نعرہ جلتا دے کوٹھے بنڈدا بہلول دیوانا اے ولی ہے تے جن عرس سے بیٹھے ہیں اے بھی ولی ہے جڑا عرس تے ولی نو راضی کرنا ہے بولے سبحان اللہ جلتا دے کوٹھے بنڈدا بہلول دیوانا اس دیوانے نو جان دا زمانہ اس دیوانے نو جان دا زمانہ کیوں تو بھلا پھرنے گلی گلی مل کے سارے بولو نعرہ اے نعرہ آخری شعر جنہا خوش بیٹے ایک دفعہ بولو سبحان اللہ علی اسد اللہ ولی ادھر رتبہ کمالے سخی گرانہ نالے علی لجپالے سخی گھرانہ نالے علی لجپالے صدقہ لبیدہ وگڑت گڑا علی علی صدقہ لبیدہ وگڑت گڑا علی علی مل کے سارے بولو نعرہ اے نعرہ نعرہ حیدری ماشاءاللہ قاری محمد کاشف صاحب حضور کی بارگاہ میں ہدیہ نعت پیش فرما رہے تھے بلند آواز سے کہہ دیا سبحان اللہ